جی، خصوصی شکریہ ادا کردے ہاں Baghdad sound service and movie maker Sahiwal, Sabri movies 4K and sound service, انہاں دے وی بے حد شکریہ۔ پنجاب پاکستان the international announcer میاں سجاد اکبر زخمی، ہک واری زخمی واسطے زوردار تاڑیاں۔ میاں صاحب آؤ جی۔ جے کر علی عام بندہ ہوندا، رب نوں کعبے جماون دی کئی لوڑ ہا؟ جناب چوہدری ارقم گوندل صاحب، پیر احتشام شاہ صاحب، چوہدری ساقی تارڑ ذیلدار صاحب، حاجی محمد حیات بھٹی صاحب، کجھ سوچ۔ جے کر علی عام بندہ ہوندا، رب نوں کعبے جماون دی کئی لوڑ ہا؟ ہوندا عام صحابی تاں ہجرت دی شب بسترے تے سماون دی۔ شجرا صاحب، جے نہ دسنی ہوندی عظمت بھرا دی تاں وت ہتھ بھرا دا نپ کے وکھاون دی کئی لوڑ ہا؟ جے علی دا نہ جگ تے کوئی دشمن ہوندا، رب نوں دوزخ بناون دی کئی لوڑ ہا؟ جی شجرا صاحب مہربانی۔ دوہڑے دو چار در صاحب دے۔ بھئی بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کیوں جو ساہ ہن بے اعتبارے۔ اسے کان انسان تے لازمی ہے ڈھنگ خلق دے نال گزارے۔ جایا صاحب، لقمان دے پتر وی بچ نہیں سکدے جداں ست تقدیر چا مارے۔ انج جیویے درد جے مر گیاں وی، کوئی بشر نہ یاد وسارے۔ ہک دیہاڑے در صاحب دوہڑا لکھدے پئے ہن تے میں قدرتی نال بیٹھا۔ کوئی انہاں فقرہ ایسے لکھے نا، میں آکھیا، مہر جی، اللہ خیر کرے، ایڈے ہارڈ ہو گئے ہو۔ انہاں لکھیا، میرے بخت تے تاج ویراگ ہنڈا کے ابدا غیر معیاری آنا ایں۔ چوہدری ارقم صاحب، چوہدری ساقی تارڑ ذیلدار صاحب، گوندل صاحب شکریہ، مہر غلام محمد در صاحب دے بیسٹ دوست، اللہ تعالیٰ جناب دی زندگی دراز کرے۔ میرے بخت تے تاج ویراگ ہنڈا کے ودا غیر معیاری آنا ایں۔ نالے دینا اے ناں بے روپیے دا، اتوں درد مداری آنا۔ منگاں، راجہ مدن ملائی نمبردار صاحب، راجہ ندیم جنجوعہ صاحب، منگاں جدن وی بھیک زیارت دی، افسوس بھکاری آنا ایں۔ او میرا کل تائیں خود درباری رہ کے اج میں درباری آنا۔ چوہدری عبدالرحمن میکن صاحب، شکریہ، جنجوعہ صاحب مہربانی۔ واجد اعوان، تیری اکھ نہیں کھلدی تے میری اکھ نہیں لگدی، سارا درد برات دا فرق اے۔ شکریہ ملک صدام حسین نتھوکا صاحب، ملک مطیع الرحمن اعوان، میگھے اڑے والے اعوان، شکریہ، بہت مہربانی۔ تیری، واجد میں تین پیا نا، تیری اکھ نہیں کھلدی تے میری اکھ نہیں لگدی، سارا درد برات دا فرق اے۔ تون رب دے رنگ ہن جایا، میں محض غریب ہاں، میرا چن دینہہ رات دا فرق اے۔ تے تیرا ہتھ چمدن، شکریہ ملک صدام نتھوکا صاحب، تیرا ہتھ چمدن شجرا صاحب، میرا ہتھ نہیں لیندے، لڑھ گئی اوقات دا فرق اے۔ ملک احمد خان جوئیہ صاحب شکریہ۔ ہس انج تاں دوئیں انسان برابر، ہائے ہائے حالات دا فرق اے۔ شکریہ جناب رائے فراز کلیار صاحب۔ بسم اللہ بھائی چوہدری رستم جایا صاحب، نتھوکا صاحب، جایا صاحب دا حکم، در صاحب دا کلام۔ میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا اے۔ میرے پیار دی بکل اچ مخلص بن کے پل پل میخانہ ٹردا اے۔ عبدالرحمن قیوم، توں من نہ من، پرواہ کائی نہیں، اپنا بیگانہ ٹردا اے۔ میں نبض آں درد زمانے دی، میرے نال زمانہ ٹردا اے۔ حاجی محمد حیات بھٹی صاحب، جیندا ہتھ نپیا اے، اسے ہتھ کیتا اے، ماراں کھادیاں ہن اعتبار اچ۔ سن کملا سمجھ کے ساری زندگی رہیا ہر کوئی لٹن دے آر اچ۔ رہ درد ویراگاں نال پیویندے، ارقم گوندل صاحب، رہ درد ویراگاں نال پیویندے، کھنڈ سجن ملا کے زہر اچ۔ نہیں آکھ سکیندا آ گھر اپنا اے، سجناں دے وسدے شہر اچ۔ ملک صدام، نہیں، میں ہک دوہڑا راتی در صاحب دا آپ لکھیا اے، کلام انہاں دا اے۔ مہر غلام محمد، ساری زندگی توں بھائیوال دے ناں دے اساں گاون گاندیاں راہنا اے۔ چوہدری ارقم گوندل صاحب چوٹ تھیراں، ملک صدام حسین نتھوکا صاحب شکریہ، خصوصی شفقت گوندل صاحب خصوصاً۔ ساری زندگی توں بھائیوال دے ناں دے اساں گاون گاندیاں رہنا اے۔ جایا نالے لوڑ سمجھ کے ہر ہک وعدہ ہس ہس کے ساہندیاں رہنا اے۔ راجہ مدن مولائی نمبردار۔ بزرگو، تے تیرا درد دوارا کوئی نہیں چھڈنا۔ آیا گرایا۔ تیرا درد دوارا کوئی نہیں چھڈنا، بھاویں ٹھوکراں کھاندیاں رہنا اے۔ ارقم گوندل صدام، توں نت پیا جھنکاں نال اٹھا، اساں مڑ وی آندیاں رہنا اے۔ تے ہائے، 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 ہائے۔ نہیں، نہیں۔ غلام محمد، لگے رہنی میلے زندگی دے، رہوی یار آباد حویلی۔ اے تاں شام کدائیں بیٹھو میں۔ مہر غلام محمد در صاحب دے نور چشم، میرے نہایت ہی محترم۔ لگے رہنی میلے سنگتاں دے، رہوی یار آباد حویلی۔ گوندل صاحب شکریہ۔ تے ساری زندگی یار منیندا وتیں بختاں دی رت البیلی۔ اے تاں شام میں وی رب تے تہاڈے آسرے تے، میں وی رب تے تہاڈے آسرے تے، بیڑی آس دی وطنا ٹھیلی۔ اے تاں شام چس تاں اے سارا جگ پیا آکھے، شاباش ای درد دا بیلی۔ اور انج سنگت نبھائیں سارا جگ پیا آکھے، شاباش ای درد دا بیلی۔ تے ہائے، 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 ہائے۔ جداں او بندے تیری سک نہیں رکھدے، توں وی درد ٹکانے لگ ونج۔ جداں او بندے تیری سک نہیں رکھدے، توں وی درد ٹکانے لگ ونج۔ جتھے پتل تے سونا ہک بھا وکدا اے، او نگری چھوڑ کے وگ ونج۔ تے اکھیں ویہدیاں مت پامال ہو جاوی، لائی مانگویں سنگت دی پگ ونج۔ کل روون نالوں بہتر ہے ہو ویلے نال الگ ونج۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی سو گئے داستاں۔ جی ملک متی اعوان صاحب، میگھیاڑے والا اعوان۔ جے درد دے درد ونڈا نہ سکدا۔ اے دوہڑا میرا پتر وچ موجود ہے، میاں گلزار حسین قریشی، اللہ دی زندگی کرے۔ اینوں وی اس چاچے دا بڑا دوہڑا پسند ہے۔ جے درد دے درد ونڈا نہ سکدا، آ درد دے درد ودھا ونج۔ ہجھ میل کے درد زمانے دے، ذمے درد غریب دے لا ونج۔ راہ فریاد چوہدری ارقم گوندل صاحب۔ ملک صدام، سجناں دے درد بیگانے ہوندن، آ درد دے گل اچ پا ونج۔ اکا درد نوں درد دی تھوڑ نہ رہے، انج درداں نال رجا ونج۔ ملک متی اعوان صاحب مہربانی، حوصلہ افزائی تے شکریہ جی، بہت مہربانی۔